اسے بات یاری بندہ سلطان کہتا ہے بے بسم اللہ اسم اللہ دا اے دیوی کہنا بارا نال شفاعت اے سرور عالم اے تے چھٹ سی عالم سارا حد و بے حد اے درود نبی تے اے تے جس دا ایڈ پسارا میں قربان اونا توبہ ہو جنا ملیا نبی سہارا میں قربان اونا توبہ ہو جنا ملیا نبی بولو بولو جنا ملیا نبی اچھا میرا دل سی کہ میں اسے موضوع گفتگو کرا ہون بس میرا دل کردا میں یہ موضوع تھوڑا چینج کر دیں میں ایتھے گفتگو کرا جنہاں نو ملیا نبی سہارا کیونکہ لیلۃ القدر دا پتہ لگ گیا نا اللہ نے کیوں عطا کیتی ہے یہ تے پتہ لگ گیا ہن بس گفتگو کرنے ہے کہ جنہاں نو ملیا نبی سہارا کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم کتنا کو سہارا نے قبر وچ بھی ساڈا سہارا نبی حشر وچ بھی ساڈا سہارا بولو بولو حشر وچ بھی ساڈا سہارا حضرت مولانا روح فرما دے نے جنگل دے وچ نا ایک آجڑی بکریاں پہ چارے تے بکریاں چار کے نا آجڑی اپنے گھر نو چلیا تے ایک بکری اجڑ چوں بچھڑ گئی جیڑی اجڑوں بچھڑی او بگیاڑا جوگی او دے پیچھے نہ بگیاڑ لگ گیا جیڑی اجڑ چوں بچھڑ گئی او دے پیچھے کدوں لگا نا بگیاڑ تے اگے اگے بکری دوڑدی جا رہی تے پیچھے پیچھے بگیاڑ آ رہا تے بکری دوڑدے نا ایک پہاڑ دی چوٹی تے آ گئی تھلے نگاہ ماری تے تھلے غار ہے پیچھے نگاہ ماری تے پیچھے بگیاڑ ہے تے خیال آیا جے مارا چھال تے ڈوب کے مرنی آ جے چھال نہ مارا تے بگیاڑ جاندا ہے کھا تے بکری نے کی کیتا اونے دل دے وچ نا چھال مار دتی جدو بکری نے چھال ماری تے پیچھے بگیاڑ نے بھی چھال مار دتی کون ہے دیوالی دے غلاموں بکری بھی دل دے اندر آ گئی بگیاڑ بھی دل دے اندر آ گیا بکری بھی نیچے جا رہی بگیاڑ بھی نیچے جا رہا پر حیرت دی بات ہے بگیاڑ پیا روندا ہے بکری پئی ہس دی بگیاڑ پیا روندا تے بکری پئی ہس دی بگیاڑ کہندا مر میں بھی جانا مر تم بھی جانا ہے اج میں پیا رونا تے تو کیوں پئی ہسنی ہے بکری کہندی اج تو مرنا ہے اج میں نہیں مرنا بگیاڑ کہن لگا میں بھی دل دے اندر تو بھی دل دے اندر تے بکری کہن لگی میرا مالک بکریاں چار کے لے گئی او ویکھ میرے مالک نے جا کے بکریاں گن کے باڑے وچ باڑنی آنے وچ میں نہیں ہونا وچ میں نہیں ہونا وچ میں نہیں ہونا میرے مالک نے آ کے لب کے لے جانے تیرا تے مالک ہی کوئی نہیں ایتھے ڈوب کے مر جائے گا بکری دنیا دارا نو سبق پئی دیندی میرے دادا صاحب دا لنگر کھان والی او فکر نہ کریو میرے غوث دی یارویں کرن والی او فکر نہ کریو میرے نبی دے میلاد دے ٹکڑے کھان والے او فکر نہ کریا گے جنہاں دے سائیں سر تے اور ٹپڑ نہیں دیندے بچا کے لے جاندے ہون سائیں سر تے جڑے ہون سائیاں والے جنہاں دے سائیں سر تے ہون ڈوبن نہیں دیندے بچا کے بولو بولو ڈوبن نہیں دیندے بچا کے اسی سائیاں والے ہیں سانو نبی پاک علیہ السلام دی صفات تے بڑا مان ہے
آمینہ دے لال فرمایا اللہ کریم نے نا میری بارگاہ سے دو چیزاں پیش کی دیاں. اللہ فرمایا کملی والا یا تے ادھی امت واسطے جنت لکھوا لے تے یا شفاعت دا تاج لے لے. نبی پاک نے فرمایا میں چاہتا تے ادھی امت واسطے جنت لکھوا لیندا پر میں ادھی امت واسطے جنت نہیں لکھوائی. میں رب دی بارگاہ تو شفاعت دا تاج لے لیا. جے جنت لکھوا لیندا تے ہو ادھی امت دی جنت جاندی تے دوجی ادھی دا کی بندا. حضور فرمایا میں رب دی بارگاہ تو شفاعت دا تاج لے لیا. دن قیامت آوے گا گناہگار ہون کے شفاعت کری جاواں گا جنت لے کے دئی جاواں گا. آئے ہائے شفاعت کری جاواں گا تے جنت لے کے. میرے نبی دے نام دی بھی رب بڑی لاج پالدا ہے. او ویلا یاد کرو جدوں اللہ دے نبی آدم علیہ السلام نے جنت چوں دانا کھادا نا تے آدم علیہ السلام زمین تے آ گئے تے 350 سال آدم علیہ السلام نے سجدے تے سر رکھیا تے اللہ دے نبی آدم دنے بھی رو رہے تے راتی بھی رو رہے. کون ہے دیوالی دے غلاموں رب دے نبی آدم رو رہے دنے بھی رو رہے راتی بھی رو رہے. 350 سال رب دے نبی نو روندیاں گزرے گئے. اللہ نو یار دے اتھرواں تے ترس آ گیا. اللہ فرمایا جبریل یا اللہ حکم ہے. فرمایا میرا آدم یا روندا جان کے آدم دے کول اذان پڑھو. جبریل علیہ السلام نے آ کے آدم علیہ السلام دے کول اذان پڑھی. جدوں اشہد ان محمد رسول اللہ دے الفاظ آدم علیہ السلام نے تیرے تے میرے نبی دا نام سنیا تے آدم علیہ السلام نو خیال آیا یہ تے او کوئی نام ہے جڑا عرش تے پڑھدا رہیا. آدم علیہ السلام نے رب دی بارگاہ چ عرض کیتی یا اللہ کہ محمد دا واسطہ ہی میرے تے راضی ہو جا. اللہ نے فرمایا آدم علیہ السلام سجدے جو سارے اٹھا لے میں تیرے تے راضی ہو گیا. وسیلہ میرے یار دا پالی اجے تے اپنی معافی منگیا کدے یار دا وسیلہ پا کے اور والی اولاد دی معافی مانگ دو میں سارے تے راضی ہو گیا. میرے یار دا وسیلہ پا کے وسیلہ میرے یار دا پا لے جے کدھر قیامت تک آن والی نسل دی معافی مانگ دوں میں سارے نو معاف کردا تے سارے تے راضی ہو جاندا. کون ہے دے والی دے غلاموں دن قیامت دا ہوے گا. اج میں مصطفیٰ کریم علیہ السلام دی شفاعت دا تھوڑا جا رنگ تے کراں. قیامت دا دن نبی پاک علیہ السلام نے فرمایا لوگ اپنی قبراں چوں اٹھن گے تے سب تو پہلے ماں محمد اپنی قبر چوں اٹھاں گا. حضور فرماندے پھر میرے یار صدیق دی قبر کھلے گی پھر میرے یار فاروق دی قبر کھلے گی. سرکار فرمایا سارے لوگ اپنی اپنی قبراں چوں باہر آن گے تے سورج لوگاں دے سر دے بالکل قریب ہوے گا. سر دے والا تو لے کے تے پیراں دے نامہ تک پسینے چ ہر بندہ شرابور ہوے گا. اتنا پسینہ ہوے گا اتنی وحشت دی گرمی ہوے گی تے کون دے والی فرمایا ہر بندہ نفسی نفسی پکاردا ہوے گا. دن کیڑا قیامت دا. سورج بالکل سر دے قریب سر دے والا تو لے کے پیراں دے نامہ تک لوگ پسینے چ شرابور تے سارے لوگ اکٹھے ہو کے آکھن گے یار کنی دیر ہے حساب کتاب ہون دے اندر تے کو وسیلہ بھی لبا جے کہ نہیں لبا ہووے نا تے سارے اکٹھے ہو کے کسے کول چلیے تے جا کے آکھی تے رب دی بارگاہ تے ساڈی سفارش کرو. تے کون دے والی دے غلاموں حدیث پاک چوندے نبی پاک علیہ السلام نے فرمایا ساری امتاں اکٹھیاں ہو کے نا اللہ دے نبی آدم دی بارگاہ چون گیاں. کتھے بولو بولو کتھے آدم علیہ السلام دی بارگاہ. ساری امتاں اکٹھیاں ہو کے اللہ دے نبی آدم علیہ السلام دی بارگاہ چون گیاں. کون ہے دیوالی دے غلاموں قیامت دا دیاڑا ہوے گا. سر دے والا تو لے کے پیراں دے نامہ تک پسینہ ہی پسینہ ہوے گا. ساری امتاں اکٹھیاں ہو کے رب دے نبی آدم دے کول آن گیاں. بھی آدم علیہ السلام دی بارگاہ چ عرض کرن گے نبی اللہ ساڈا حال ویکھیا جے ا ویکھو ساڈا پسینے دے نال برا حال ہو گئے. سر دے والا تو لے کے پیراں دے نامہ تک پسینہ ہی پسینہ ہے. تسی رب دی بارگاہ چ ساڈی سفارش کریا جے تسی اللہ دی او نبی او جنہاں نو رب نے اپنے دستے قدرت دے نال بنایا جنہاں چ رب نے روح بھی پھونکی ہے. اللہ نے تانوں جنت عطا کیتی سارے فرشتیاں کولوں سجدہ بھی کرایا ہے. اج اللہ دی بارگاہ چ ساڈی شفاعت کریا نے. اللہ دے نبی آدم علیہ السلام فرمان گے اج میرا رب بڑے جلال دے اندر ہے. اج
मेरा रब बड़ा गज़बनाक है। अल्लाह करीम ने मैनू दाना खान तो मना फरमाया, मैं दाना खा ले। अल्लाह दे नबी याद फरमाणगे नफसी नफसी मैनू ते अपनी फिकर इज़हाबू इला गैरी, जाओ तुसी किसे होर दे कोल चले जाओ। कौन है दे बादी दे गुलामो उम्मतां कठियां होके रब दे नबी नूह अलैहिस्सलाम दे कोल आ जाणगियां, आके कहणगियां तुसी रब दे रसूल हो, अज साडा वेखो पसीने दे नाल हाल की हो गए, अज रब दी बारगाह विच साडी शिफात करया जे। अल्लाह दे नबी नूह अलैहिस्सलाम फरमानगे नफसी नफसी मैनू ते अपनी फिकर इज़हाबू इला गैरी, जाओ किसे होर दे कोल चले जाओ। उम्मतां कठियां हो के रब दे नबी इब्राहीम अलैहिस्सलाम दी बारगाह च आउणगियां, आके कहणगियां नबी अल्लाह अज साडा हाल वेखिया आ सूरज साडे सिर ते आ गए, तुसी रब दे खलील हो, अज रब दी बारगाह च साडी शिफात करया ने। अल्लाह दे नबी इब्राहीम अलैहिस्सलाम फरमानगे मेरा रब बड़ा गज़बनाक है, अज मेरा रब बड़े जलाल दे अंदर है। इस तो पहले रब कदे भी एडे जलाल च नहीं आया, इस तो बाद भी कदे अल्लाह एडे जलाल च नहीं आवेगा। इब्राहीम अलैहिस्सलाम फरमानगे नफसी नफसी मैनू ते अपनी फिकर इज़हाबू इला गैरी, जाओ किसे होर दे कोल चले जाओ। उम्मतां कठियां हो के रब दे नबी मूसा अलैहिस्सलाम दी बारगाह च आउणगियां, आके कहणगियां नबी अल्लाह असीं मारे गए आ साडे सिर ते सूरज आ गया है, साडा पसीने दे नाल बुरा हाल हो गए, तुसी रब दे हो नबी हो जेड़े कोहे दूर ते जाके अल्लाह नाल गल्लां करदे रहे हो, अज रब दी बारगाह च साडी सिफारिश करया ने। अल्लाह दे नबी मूसा फरमानगे नफसी नफसी मैनू ते अपनी फिकर इज़हाबू इला गैरी, जाओ किसे होर दे कोल चले जाओ। उम्मतां कठियां हो के रब दे नबी ईसा अलैहिस्सलाम दी बारगाह च आउणगियां, आके कहणगियां नबी अल्लाह अज रब दी बारगाह च साडी सिफारिश करया ने। अल्लाह दे नबी ईसा अलैहिस्सलाम फरमानगे अज मैनू ते अपनी फिकर मैं तुहानू एक बुआ दसना जिथों कोई भी खाली नहीं आया। ईसा अलैहिस्सलाम फरमानगे आओ मैं तुहानू ओदी बारगाह च भेज देना वा जिथों कोई भी खाली नहीं मुड़िया। ईसा अलैहिस्सलाम फरमानगे अज शिफात लैनी ने, जाओ मुहम्मद दी बारगाह च चले जाओ। कौन है दे बाली दे गुलामो उम्मतां कठियां मेरे नबी दी बारगाह च आ जाणगियां, मेरे आका फरमान के आ गए हो नाला मैं ते तुहाडा इंतजार पिया करदा सा। कौन है दे बादी फरमान के आ गए हो कि गुनाहगार कहणगे कमली वाले आ नीर मंगाया पढ़ दिए दुखड़े सारे नबियां दी बारगाह च उम्मतां जान गईयां। नबी कहणगे इज़हाबू इला गैरी, इक्को आमिना दा लाल है जेड़ा उस दिहाड़े भी सीने ना लावेगा। मुसलमान माशाअल्लाह मैदान हर बंदा कंबदा होवेगा, पसीने च शराबूर होवेगा, हर बंदे नूं अपनी अपनी पई होवेगी।
ਆਮੀਨਾ ਦਾ ਲਾਲ ਹੋਵੇਗਾ ਜਿਹਨੂੰ ਉੱਥੇ ਵੀ ਤੇਰੀ ਤੇ ਮੇਰੀ ਫਿਕਰ ਹੋਵੇਗੀ, ਜਿਹਨੂੰ ਉੱਥੇ ਵੀ ਸਾਡੀ ਫਿਕਰ ਹੋਵੇਗੀ। ਇਸੇ ਬਾਤ ਮੈਂ कहना हर नजर कांप उठेगी महशर के दिन, खौफ से हर कलेजा दहल जाएगा। हर नजर कांप उठेगी महशर के दिन, खौफ से हर कलेजा दहल जाएगा। फिर की होवेगा ओढ़ कर काली कमली, वो आ जाएंगे। ओढ़ कर काली कमली, वो आ जाएंगे। सारे वाशर का नक्शा बदल जाएगा। कौन है दिवाली दे गुलाम मुक दी गल मुका देवा, तेरे ते मेरे नबी रब दे अर्श दे साए तले। कौन है दिवाली सरदे च सर रख लेंगे, मेरे नबी दियां जुल्फां खुल जाणगियां। मेरा नबी रो रो के रब दी बारगाह च तेरी ते मेरी बख्शी दी दुआ मंगेगा। अल्लाह फरमाएगा कमली वालिया आ जन्नत दा दरवाजा ही उन्हां नूं नाल ले जा, जिन्हां कोलों हिसाबो किताब दा मैं सवाल नहीं करना। वो लोग जन्नत जाणगे, मेरा नबी फिर सजदे च पै जाएगा। अल्लाह फरमाएगा कमली वालिया हुण क्यों पिया रोना है। कौन है दिवाली अर्ज करनगे या अल्लाह जेड़े बाकी रह गए उन्हां दा की बनेगा। अल्लाह फरमाएगा कमली वालिया जिन्हां दे दिल दे अंदर एक जौ या गंदम दे दाने जिन्ना ईमान है, अल्लाह फरमाएगा कमली वालिया उन्होंने भी जन्नत के अंदर ले जाओ। वो लोग भी जन्नत के अंदर जाएंगे। कौन है दिवाली फिर सजदे च पै जाएंगे। अल्लाह फरमाएगा कमली वालिया हुण दुखी क्यों पिया होना है। कौन है दिवाली अर्ज करेंगे या अल्लाह बाकियां दा की बनेगा। अल्लाह फरमाएगा कमली वालिया जिन्हें दिल च राई दे दाने जिन्ना ईमान है ओनू भी जन्नत ले जा। कौन है दिवाली उन्होंने जन्नत के अंदर भेज के फिर सजदे च पै जाणगे। अल्लाह फरमाएगा कमली वालिया हुण क्यों दुखी होना है। कौन है दिवाली अर्ज करनगे या अल्लाह बाकियां दा की बनेगा। अल्लाह फरमाएगा कमली वालिया मुकदी गल मुका लैने जिदे दिल विच ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह ओदी शिफात तू करी जा माफ मैं करी जाना। दिवाली तो गुलामों नबी पाक की गुलामी ते नाज करो। अच्छा भी ऐलान भी सुन लो, आज रमजान शरीफ का आखिरी जुमा केड़ा जुमा है तो मैं अर्ज किया सी रमजान शरीफ च ना अजर मिलता ज्यादा सवाब मिलता डबल ते जिथों दूर सवाब लभदा होवे मौके जाया नहीं करीदे। आज आखिरी जुमा ते आज जितना भी हो सके ज्यादा चंदा पेश करो अल्लाह की बरकत के अंदर ताकि सवाब डबल मिलता है। अज का दिन बोनस है, अज का दिन साढ़े को चांस है ते चांस ते बोनस जाया नहीं करीदा। अज जितना भी हो सके ज्यादा ताबन करके अपने रब नूं राजी कर लो ते रसूल पाक अलैहि सलाम नूं राजी कर लो। कौन है दिवाली के गुलामों क़यामत का दिन नबी पाक अलैहि सलाम गुनाहगारां दी शिफात करनगे। मैं ये मौजू क्यों सुनाया है, इस बात से सुनाया कि नबी पाक हुजूर की गुलामी ते नाज होना चाहिए। अल्लाह कदे यार नूं शबे बरात देंदा है, कदे लैलतुल कदर देंदा है, कदे शबे मिराज देंदा है, कदे फरमांदा सोहणिया दिन क़यामत होवेगा जिहदे सीने च ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह होया ओदी सिफारिश तू करी ते माफ मैं कर देंगा। अज़ान गिरामी कदर लैलतुल कदर आखिरी गल ये तवज्जो ना सुननी है सारे मेरे वाल तवज्जो रखो, उधर छड़ दियो कोई मामला नहीं, मेरे वाल देखो। लैलतुल कदर की शान क्यों है
کہ اس رات وچ قرآن آیا ہے. اس رات وچ بولو بولو اس رات وچ اس رات وچ جدوں تک سارے نہیں بولا میں گل نہیں کرنی. اس رات وچ میں دعا کرنا یا اللہ جڑا میرے نال نہ بولے کر جاوے تے کردا کوئی جی او دے نال نہ بولے. اس رات وچ قرآن آیا ہے. ہن قرآن دی شان کی ہے بس میں مثال دیواں گا. سمجھدار بندہ میری مثال خود بخود سمجھ جائے گا. اگے آ رہی ہے بڑی عید عید الاضحیٰ. تسا بھی منڈی جانا ہے میں بھی منڈی جانا ہے. ہر بندہ منڈی جاوے گا. کی لین جانا ہے؟ قربانی دا جانور. کی لین جانا ہے؟ قربانی دا جانور. منڈی گئے جا کے پوچھے جی آ لیلا کنے دا ہے؟ جواب ملے جی آ لیلا 25,000 دا ہے. آ کنے دا ہے؟ اے 35,000 دا ہے. آ کنے دا ہے؟ آ 40,000 دا ہے. تینہ لیلیاں دی قیمت پوچھی 25-35 تے ایک لیلا انہاں تینہ نالوں چھوٹا ہے تے پوچھیا وہ کنے دا ہے؟ آکھے جی یہ 5 لاکھ دا ہے. یہ کنے دا ہے؟ انہوں آگے تیری مت تے نہیں ماری گئی. وہ تینے بڑے ایک 25 دا ایک 35 دا ایک 40 دا یہ تینہ نالوں چھوٹا تے 5 لاکھ دا. یہ 5 لاکھ کیوں منگے آئی؟ تے لینے والا پتہ کی جواب دینا ہے؟ وہ جواب دے کے آکے گا یہ 5 لاکھ تام منگے ہے یہ دے سینے تے اللہ لکھے ہے. یہ دے سینے تے جملے تے غور کرنی ہے ضائع نہیں کرنا. یہ دے سینے تے سنی نے خرید لیا. اس آگے میں قربانی کرانگا محلے چ لے کے آیا. محلے طرح پوچھے لیلا کنے دا آندا ہی؟ آگے 5 لاکھ دا. وہ 25 کلو دا لیلا ہے 5 لاکھ دا چکی لیانا خیر تے ہے. آخے میں 5 لاکھ نہیں بھریا یہ سینے دے نا اللہ لکھے ہے. میں اسے بندے نے پوچھا میں کیا روزے آئے نے تے مسیح تراویحاں پڑھنا جاندا رہا؟ آخے جی ماشاءاللہ پورا مہینے تراویحاں پڑھدا رہا. تے میں کہا قاری صاحب نے قرآن سنایا ہے لیلے دے سینے تے اللہ لکھے ہے. وہ 5 لاکھ دا خرید آئی. جیڑے قاری دے سینے وچ سارا قرآن ہے انہوں کنے دیتے ہیں؟ بعد سبحان اللہ نہیں کہنی. گل کرن دی کوئی ہے اٹھو بھائی ساڈے ساتھ ٹوکری پڑھو لے رہا. قاری مجیب الرحمان توسوی صاحب نے مسجد کے اندر قرآن شریف سنایا ہے. ہوں پتہ لگتا ہے 5 لاکھ دا لیلا کون لیا تے قاری صاحب کی خدمت کون کرتا ہے؟ لیلا لیا 5 لاکھ دا او دے سینے تے لکھیا اللہ. تے جیڑے قاری نے مصلے تے کھلو کے سارا قرآن سنایا ہے وہ دے وری اینڈ کر کے نا 500 روپیہ کچھ مچھو کر کے تے حاجی صاحب اینڈ کر کے مروڑ دے. قاری صاحب بہت جب پالو کسی نے پتہ نہ لگے. میں کہا ظالمت لیلے دے سینے تے اللہ لکھے ہوئے تے 25 کلو دا لیلا 5 لاکھ دا لے آئی تے جڑے سینے وچ سارا قرآن ہے وہ دی قدر ہی کوئی نہیں پائی. حدیثاں کرام یہ قدر جیسے پورا مہینہ رمضان مبارک دا حافظ قرآن دے پیچھے تراویحاں پڑھ دیو وہ تے خدمت کرن لگیا ٹھل نہ کریا کرو. حافظ قرآن دی جتنی خدمت ہو سکے کریا کرو. یہ تے قیامت دا دن ہوئے گا پھر پتہ لگے گا حافظ قرآن دی شان کی ہے. تسی کچھ نہیں نہ دے دے جدو قیامت دا دن ہے میرے اللہ نے حافظ قرآن نو بڑے نام دینے ہیں. دن قیامت ہوئے گا نفسہ نفسی دا عالم ہر بندے نو اپنی اپنی پئی ہوئے گی. تے جدو قرآن پڑھنے والا یا حافظ قرآن این کر کے قبر چو باہر آوے گا وہ دی قبر دے باہر ایک سونی صورت والا کھلوتا ہوئے گا. تے حافظ قرآن پوچھے گا دس تو کون ہے؟ تے آواز دے کے آکھے گا میں وہی قرآن ہے جنہوں دنیا تے تو پڑھدا رہے ہیں. میں وہ قرآن ہاں جنہوں تو دنیا تے پڑھدا رہے ہیں. جدو انگ ساتھ سنگی بیلی ماں پیو بھیڑاں بھرا سارے چھڑ جان گے کوئی کسی دے کام نہیں آوے گا. قرآن دے نال وفا کریا کرو. آمینہ دے نال فرمایا قرآن قیامت والے دن اپنے پڑھنے والے دی شفاعت کرے گا. قرآن قیامت والے دن سفارش کرے گا. حضرت مولا علی نبی پاک دی بارگاہ وچ بیٹھے میرے آقا فرمایا ان قریب فتنیاں دا دور آوے گا. تے مولا علی پاک نے کہی یا رسول اللہ جدو فتنیاں دا دور آوے گا تے ادو بچے گا کون؟ ادو محفوظ کون ہوے گا؟ نبی پاک نے فرمایا جدو فتنیاں دا دور آوے گا نا ادو او بچے گا او محفوظ ہوے گا جیڑا قرآن دے نال محبت کردا ہوے گا. جدی رغبت تے جدی یاری قرآن نال ہوے گی. میرے نبی نے فرمایا فتنیاں دے دور وچ بھی محفوظ رہے گا. اللہ کریم دی بارگاہ وچ دعا ہے اللہ کریم تہانوں مینوں عمل دی توفیق عطا فرمائے. صدا و صدا رہے تیرا دوارا یا رسول اللہ. جتے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ. کسے نو مال دولت دے کسے نو ہے عبادت دے سنیاں نو صرف تیرا سہارا یا رسول اللہ.